ماشاءاللہ اللہ اکبر اللہ حضرات دی وقار آئی اللہ پاک دے قرآن دا دوسرا مقام فرمایا فَقُلْ تُسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ کاش کتے تینوں ترجمان دا گندہ وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا مَا لَكُمْ لَا تَرْجُونَ لِلَّهِ وَقَارًا اللہ اکبر اللہ تعالیٰ دا قرآن اللہ پاک نے فرمایا اگر چاندے ہو بارشاں مل جان، اگر چاندے ہو اولاداں مل جان، اگر چاندے ہو کہ اللہ پاک مال دے دوے تے پھر تسی کی کرنا ہے فَقُلْ تُسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا فرمایا آ جاؤ اللہ پاک دے کولو استغفار کرو، اللہ پاک دے کولو توبہ طلب کرو، اللہ پاک دے کولو معافیاں منگو۔ اللہ اکبر آج ذرا اپنے گرے باندھ دے اندر نظر دوڑاؤ نا، اپنے ضمیر دے کولو سوال کرو، ذرا جناب والا گفتگو سن دے جاؤ، اپنے ضمیر نو سوال کر دے جاؤ اسی ایک دن اندر کتنی دفعہ استغفار کرنے آؤ، ایک دن اندر اسی جناب والا کتنی دفعہ استغفار کرنے آؤ، ایک دن دے اندر اسی کتنی دفعہ اللہ پاک دے کولوں توبہ منگنے آ، اپنے گناہاں دا اظہار اللہ دے سامنے کرنے آ۔ اللہ کدییں جے کہہ لے اگر کدییں جے اپنے رب دے سامنے گلاں باتاں کر لے اگر مالکا گل سنو نا اللہ جی میں زمانے دا ذلیل انسانا، اللہ سنیا میں گناہگارا، اللہ سنیا میں سیاگارا، اللہ سنیا میں خطا کارا، اللہ قدم قدم تے تیریاں نافرمانیاں کرنا، اللہ نعمتاں بھی تیریاں کھانا، نافرمانیاں بھی تیریاں کرنا، اللہ روٹیاں بھی تیریاں کھانا، بغاوتاں بھی تیرے نال کرنا، مگر مالکہ کی ہویا تیرا بندہ اللہ تیرے سامنے آ گیا، اللہ تیرے در تے آ گیا، اللہ جی میرے تو بڑا گناہگار کوئی نہیں، تیرے تو بڑا معاف کرنے والا کوئی نہیں، میرے تو بڑا کمزور کوئی نہیں، تیرے تو بڑا طاقتور کوئی نہیں، مالکہ میں جاننا میرے تو بڑا سوالی کوئی نہیں، تیرے تو بڑا کوئی دعاواں سنن والا کوئی نہیں۔ او کدییں جا کے اپنے رب دے نال ترلے تے ہاڑے پالے اگر میرا ایمان گئے اللہ دی قسم ہے جدوں تو اللہ دے سامنے انج کر کے استغفار کریں گا، انج کر کے توبہ کریں گا، اپنے گناہاں نو رب دے سامنے رکھیں گا، اللہ جی فلاں جگہ تے میں زنا کیتا، اللہ جی فلاں جگہ تے میں غریب تے ظلم کیتا، اللہ جی فلاں جگہ تے میں گالیاں کڑیاں، اللہ جی فلاں جگہ تے میں پڑوسی نو تنگ کیتا، ہمسائے نو تنگ کیتا، مالکہ جے تیرے در تے آ گیا سنیا جے میریاں ماما بہنا، اللہ جی آج تیرے در تے آ گیا، اللہ خالی نہ لٹانا، اللہ خالی نہ لٹانا، اللہ تیرے در تو نہیں اٹھنا اونی دیر جنی دیر تجھے معاف نہیں کرنا، آسمان تو آوازاں گیا، او میرا بندہ گل سن لے، کوئی گل نہیں تو گناہگار ہے، کوئی گل نہیں تو سیاگار ہے، میرے در تے آ گیا استغفار پڑھ لے، میرے نبی دی سنت عمل کر لے، جا میں ساری زندگی دے گناہ معاف کر کے تینوں اپنی جنت دا حقدار بنا دیتا ہے۔
اللہ اکبر اللہ اللہ سونے کلا حقدار بنائے فرمایا نانا اس دنیا اندر تینوں عزت بھی عطا کر دیتی ہے اس دنیا کے اندر تنگ دستیاں بھی ختم کر دیتیاں نے او یار اللہ پاک تے فرماندے نے ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیر ما بانفسہم فرمایا اللہ پاک اس قوم دی حالت انی دیر تک نہیں جے بدلدا جنی دیر تک قوم اپنی حالت دی خود بدلن دے وال خیال نہ کرے آ جاؤ حکمرانہ دے رونے چھوڑ دو حکمرانہ دے رونے آنو چھڑ دیتا جائے آ جاؤ نا اللہ دے جناب والا عدالت دے اندر اللہ دی بارگاہ دے انہا حکمرانہ نے کچھ نہیں کرنا انہا سیاستدانہ نے کچھ نہیں جے کرنا جو بھی کرنے گج کے بولو کلے اللہ نے کرنا ہے اللہ کنج کرے گا جدوں استغفار کرانگے اللہ کنج مہنگائیاں مکائے گا جدوں استغفار کرانگے اللہ اکبر اللہ میرے پیغمبر دا ایک بڑا پیارا صحابی حضرت